औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वीडियो सुनना आया तो वेखण आया नू साडी तरफों अस्सलाम अलैकुम। साडे तकरीबन सब्सक्राइबर जिहड़े ने हो गए ने 2,80,000। तो वीडियो नू लाइक करया करो। असी अज चले हाँ लादिए मेजर अजीज भट्टी दे पिंड, उत्थे खत्म शरीफ है। हाजी मोहम्मद इकबाल हाजी आलिया उत्थे आए ने, उन्हें दावत दी है खत्म शरीफ से। उन्हें आख्या जी थोड़ी नात थोड़ी जी होनी चाहिए, थोड़ा जहा गुलाम होना चाहिए। तो असी उत्थे चले हाँ। पहला तो मेजर अजीज भट्टी की कबर से फतेहा खानी आखा दे उन्हों का तुहानू मज़ार बहान पिछे खत्म शरीफ ਜਿਹੜੇ ਕੋਈ ਕਾਰ ਜਾਂਦੇ ਨੇ ਜੀ ਕਰ ਗਏ ਨੇ ਕਹਿੰਦਾ ਕੋਈ ਆ ਗਏ ਬਿਲਕੁਲ ਜੀ ਨਾ ਰਹਿੰਦਾ ਕਰ ਗਏ ਨੇ ਲਾਈਟ जी जज़ाक कौन खा रही है पैमशी साहब, बहुत मेहरबानी। अल्लाह का नज़ारा खैर अता फरमाए। सिर्फ एक निशानी रखी है, बच्चा नहीं वो तो है ही। मैं कहना उस तो इस पेट का सब तो पुराना खूह है, ਬਹੁਤ ਡੂੰਘਾ ਪਾਣੀ। ए कितना डूंगा है? ये सर 70-80 फुट गहरा है। बिल्कुल। ਇਹ ਜਿਹੜਾ ਪਾਣੀ ਹੈ ਨਾ ਉਹ ਨਜ਼ਾਰਾ ਉਹਦੇ ਅੰਦਰ ਜਾਂਦਾ। ਇਹ 7 ਭਰਾ ਸਾ, ਇੱਕ ਭਰਾ ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਦੀ ਸਾਡੀ ਸਾਹਿਬ ਦੀ ਇਹ ਖੂਹ ਬਣਾਉਣਾ ਪਿੰਡ ਦਾ ਸਭ ਤੋਂ ਪੁਰਾਣਾ ਖੂਹ ਹੈ। ਇਹ ਮੇਨ ਦਰਵਾਜ਼ਾ ਹੈ ਜਿੱਥੋਂ ਇਹ ਰੀਬੜੀ ਜੰਜ ਵਗੈਰਾ ਜਾਂਦੀ ਹੈ। ਔਰ ਉਹਦੀ ਇੱਕ ਨਿਸ਼ਾਨੀ ਰੱਖੀ ਫੁੱਟਿੰਗ ਦਰਵਾਜ਼ੇ ਦੀ। ਇੱਥੇ ਇਹਨੇ ਵਾਲਸਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਸਨ। ਇਹ ਕਮਰਾ ਜਿੱਥੇ ਇਹਦਾ ਸਮਾਨ ਸਾਡੇ ਕੋਲ ਮੌਜੂਦ ਹੈ। इंशाल्लाह चल रहे लग जाएगा मोटरसाइकिल, पहला साइकिल, तलवार, दूरबीन, रेडियो, हेलमेट, राइफल सारे सारा आ जाएगा। दो दफा कलमा पढ़ा और जमीन पे गिर गए। अखी मेरिया तारे लगिया ते रस्ता मालो सजन दा आशिक ते शहीद मोहम्मद ओ नहीं मुताज कफन दा। चंगी खेल खेलते हैं जो नाम लिया रही ਦਰਬਾਰ ਦੇ ਦੁਨੀਆ ਮੱਥਾ दुनिया एक मुसाफिर खाना ते एक आवे एक जावे और किसे दी की है मजाल मोहम्मद इथे पक्के डेरे लावे। ਇੱਕ ਛੋਟਾ ਪੁੱਤਰ ਆ ਨਿੱਕੇ ਦਾ ਨਾਮ ਬਣਾਓ।
نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، تحقیق خصوصی نعت کے لیے دعوت دوں گا بلبل مدینہ بڑے ہی خوبصورت آواز کے مالک محترم المقام محترم احسان اللہ صاحب کو کہ وہ آئے اور آقا صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ میں مدحہ سرائی فرمائیں۔ ان کی آمد سے قبل پرزور نعروں میں ان کے استقبال کے لیے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، الاسلام۔ سب تو پہلا میری طرف سارے محفل کو السلام علیکم۔ اسی آج جتے میاں اکبر علی ولد کرم لائی اونا دے سفارشی بن کے آئے اللہ پاک اگے کہ اللہ پاک انہوں نے جوار رحمت کو جگہ عطا فرمائے۔ درود پاک بابلان آواز میں پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا محبوب اللہ۔ اللہ کلا سکن دنگی جوی اندر کلے آکھے آئے جدر جات کوئی نہیں اپنے نور تے ہو گیا پیا ششو اور دے کوئی نہیں رات کوئی نہیں تے اپنے نور دا رکھیا سنا محمد احمد آئے تے گئی ظلمات کوئی نہیں او دو دمان رل کے گیت گائے نات کوئی نہیں تے ایک نے امد گائی ایک نے نات گائی ایڈا گیتان دے بنا نجات کوئی نہیں صدقہ محمد دا میں تے من کھانا میری اور سردار اوقات کوئی نہیں کیڑا تیرا رتبہ ایک مار سیدہ کیڑا تیرا رتبہ غور کریے جے کر اپنے دے او برا کسے نو آکھیا نہیں جاندا جسے سورتاں وچ فطور آپے اصلی ویکھیا چاکھیا نہیں جاندا تے مارو کس یار دی جھلک سے او باطن وچ جب پاکھیا نہیں جاندا اوندا کدوں گناہ سردار سایاں وہ جدوں نفس نو ٹھاکیا نہیں جاندا کہ گا تیرا رتبہ ایک مار سیدہ
دل دے شیشیوں جس دا صاف نائی جاسد جام وچ لگایا ہوے عقل نال نہیں پرکھدا پاک بازا او جنوں عشق نے دسیا رائے ہوے شیشہ دل نہ کدے سے آئے میں کیڑا تیرا رتبہ ایک مال سیدہ رب نے بنایا تینوں یار سیدہ رب نے بنایا تینوں یار سیدہ اینا رب تیرے نام پایا ہے عرش مولا اتے کون بلایا ہے ملیا یار سی جس راتی عاشق آنکھ تے راتا جو رات سونی پورا درد فراق تے گیت گاونا اگے بن کے کھڑی جماعت سونی پورا درد فراق دے گیت گاون آکھن آئی محمد دی برات سونی اور ملک صلی اللہ دا ورد کر دے اگے بن کے کھڑی جماعت سونی قصور مند آکھے سونا رب سچا تے رب کے محمد دی ذات سونی اینا رب پیار آقا اور تیرا نال پائے عرش مولا تے کون بلایا ہے کر دتی رات 18 سال سجدہ کر دتی رات بے شک عرش مولا دا بڑا رتبہ پر شانہ بات نے اس زمین دیا جتھے ہویا سیا نور دا نور انور لاڈا چمکیاں در یتیم دیا تے جلوہ تو ود مدینے دیا گلیاں نے او جتھے تلیاں لگیاں محمد امین دیا تک تک مدینے وال قصور مندا ہویا کوئی تھک گیا عرش عظیم دیا جے تو ساکی دے در تے نہیں آیا پھر تو کی جانے سرخ میں کیے او یوں رنگ بن کے لگے پتا تینوں ایتھے بھی آسن ایتھے کیے پوری نہیں ہے جنہ کلندری دی او نایا سکندری شاہ کیے قلبی تار سردار جیسا سنائیے او لگے پتا مرشد دیدہ کیے کار دیتی رات 18 سال سجدہ رب نے بنایا تینوں یار سیدہ عرشان باقی جدوں او دوے گلا کر دے اے بندہ سوال دل بار دے رب نو تو ویکھیا اکھاں نال سیدہ اور رب نو تو ویکھیا اکھاں نال سیدہ رب نے بنایا تینوں یار سیدہ اللہ اکبر یا رسول اللہ یا علی تیرے اتنے آقا رب
کلمے دے وچ تیرا نام لکھوایا ہے، اے نام تیرا لا الہ الا اللہ دے نال سجدہ رب نے بنایا تینوں یار سیدہ پھول چڑن دی جنہاں نوں طلب ہوے اور کدی کرن پرواہ نہ کنڈیاں دی دوروں ویکھ کے پئی پچھان ہوندی او نال عشق پیار دے ہنڈیاں دی دنیا دار اسرار جان دے نہیں اے رنڈی کوڑ بیٹھ سدا رنڈیاں دی نیت صاف سار تے نور کی ہے ہوئے نہ ساویا پالیا چنڈیاں دی اور تو سب میں چڑا تیرا تے میں ادنا کو آلہ فضل تیرے تو صدقے جاواں او تو اے میرا رکھوالا تے نہ عرش نہ لو کرسی تے نہ سن چاند ستارے او تو بھی او نور محمد تے دیندہ سی چمکارے تے جڑیاں گڈیاں یا پہلیاں او کدے نہ کران اچھائیاں او وا گڈیاں او چنگیاں اڈیاں جیڑیاں سائیاں آپ اڈائیاں تے ٹر گئے میں دلدار دلانے آئے وطنوں جوگ مواراں اجڑی بستی آج نظری آوے تے کانڈ دیتی جد یاراں تے ٹر گئے یار محبت والے دل نہیں جگتا یار محمد ہن جائیے کیڑے پاسے تے پڑھنے دا نہ مان کری تو او نہ آکھی میں پڑھیا او جبار قہار گاوے امت روڑ سٹے دودھ کڑیا تیرا دولاد مون کری او قد چھج گنو پلیکھے او بھلے ورگے او تار کنجران دے اساں سودے ٹوندے ویکھے بھلے ورگے کار کنجران دے اساں سودے ٹوندے ویکھے تے در تیرے تے اڑیاں رگڑا او جیویں بال آیاں ایک نکی جئی ضد کر بیٹھا آج خالی میں نہیں جانا نام خدا دائی لا چھڑ چندرا تے لو لگے تن میرے